بوحدة موحدا بوحدة موحدا بوحدة وحيدا وأحدا بلا مدد وجدد ونصب ووصف في الكمال لا شريك له ولا نذير له ولا مثل له ولا مثال له ولا نزير له ولا مكاظم له ولا مداني له ولا منازع له ولا مضارع له ولا مناظر له ثم نشهد أن حبيب ربنا وصمدنا محبوب جدلنا ونزلنا وبصلنا إيماننا مبين فرقاننا غازي سبيلنا رونق جدراننا هو عظمة نزمة قدوة رتبة أسوة حسنة اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللہ تھوڑا ذوق نال بیٹھو ذوق نال جزاک اللہ اللہم صلی علی محمد جمال محمد کمال محمد یقول محمد معال محمد ہلل محمد نہل محمد عقل محمد عدل محمد وصل محمد جزل محمد صلی علی محمد صلی علی عینین محمد اذنین محمد شارین محمد قدمین محمد رجلین محمد رکبتین محمد انفین محمد صلی علی لسان محمد صلی علی بخت تخت وقت نصر محمد صلی علی محمد صلی علی محمد صلی علی لمت جمت کمت والا امت محمد صلی علی محمد صلی علی اوج موج توج فوج محمد صلی علی محمد رفیق محمد عتیق محمد ابی بکر الصدیق محمد صلی علی محمد صلی علی ایاب ذہاب نصاب اذاب عمر بن الخطاب محمد صلی علی محمد صلی علی محمد بیان محمد عنوان صنفان عثمان بن عفان محمد صلی علی محمد صلی علی جلی کفی تکی نکی والا علی محمد صلی علی محمد صلی علی احسن انور اجدر خلق خلق ملک ملک محمد صلی علی محمد صلی علی حیاء محمد اداء محمد وفاء محمد صلی علی محمد صلی علی محمد صلی علی فی الوحدت والوجدت والخطبت والطاعت والسنت والملت محمد وعلی آل محمد وبارك وسلم وصلي عليه بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعنا
جاءكم بالآيات والذكر الحكيم إنه تعالى جواد كريم ملك بر رؤوف رحیم. سبحان اللہ. کچھ روح ٹھری ہے کہ کوئی نہیں تھوڑی سجا چک کے کوئی سبحان اللہ. اصل ہو سی لیٹ گئے چلو مڑ کدی صحیح برکیف اجے تھوڑا جا اختصار نال سنایا ہے انشاءاللہ تفصیل پھر کدی صحیح درود دی سواڈا ویر پڑھے تو انشاءاللہ 15 منٹ مکے ہی نہ اللہ دی رحمت دینا. استاد جی امیر جماعت مفتی کفایت اللہ شاکر صاحب استاد محترم حضرت سیف الرحمان آسم صاحب پیارے چاچو دان خطیب پاکستان وائز دل نشین اندلیب گلستان اسلام محبت پیار دے عظیم پہاڑ حضرت مولانا عبدالغنی محمدی صاحب دامت برکاتہم اور تہاڈی محبت تے پیار انشاءاللہ حیات باقی ملاقات باقی. محبت فرمائش دیاں موضوع سی عظمت باب او ہدار رہا گل لمبی 2-4 گلاں کریے تے دعا کریے. محبت تے پیار نال ذرا دل لگا کے سن دے جانا. میرے ویرا ڈرے میں پورا کرنا چاہنا لک جان دے پھر کہو لک جان دے ویخ کے صورت تیری چن تارے لک جان دے چن تارے لک جان دے. لوگ کہندے نے وہابی نبی نو نہیں مندے ولیاں نو نہیں مندے. اللہ اللہ توجہ میرے وہاں رکھ دے توجہ گل بڑی پیاری کرنا چاہ رہے ہیں. لک جان دے ویخ کے صورت تیری چن تارے لک جان دے چن تارے لک جان دے. وَأَحْسَنُ مِنْكَ لَمْ تَرَ قَطُّ عَيْنِي وَأَجْمَلُ مِنْكَ لَمْ تَلِدِ النِّسَاءُ خُلِقْتَ مُبَرَّأً مِنْ كُلِّ عَيْبٍ كَأَنَّكَ قَدْ خُلِقْتَ كَمَا تَشَاءُ. لک جان دے ویخ کے صورت تیری چن تارے لک جان دے. اسا چمن چمن پھل ویکھے نے نیو جملہ اسا چمن چمن پھل ویکھے نے مہوش دے ہسی گل ویکھے نے اسا چمن چمن پھل ویکھے نے مہوش دے ہسی گل ویکھے نے اسا تارا تارا ویکھ لیا چندا لشکارا ویکھ لیا. ہند سندھ پنجاب وی ڈٹھائے سورج تے چاند وی ڈٹھائے ہند سندھ تے پنجاب وی ڈٹھائے ہند سندھ تے پنجاب وی ڈٹھائے سورج تے چاند وی ڈٹھائے. سب شکلاں اک وچ بنیاں نے سب شکلاں اکھ وچ بنیاں نے حوراں دیاں صفتاں سنیاں نے سب نظماں نعتاں پڑھ بیٹھے اساں حسن دی پوڑی چڑھ بیٹھے سب نظماں نعتاں پڑھ بیٹھے اساں حسن دی پوڑی چڑھ بیٹھے. یعقوب دا جانی ڈٹھائے یوسف کنعانی ڈٹھائے یعقوب دا جانی سنیا ہے اسا یوسف کی نانی سنیا ہے. گل کیتے باج نہ رہنے گل کیتے باج نہ رہنے آ قسم خدا دی کہنے کتے دل اے سکدا ٹک بھی نہیں سرکار جے آتا ایک بھی نہیں کتے دل اے سکدا ٹک بھی نہیں کتے دل اے سکدا ٹک بھی نہیں سرکار جے آتا ایک بھی نہیں سرکار جے آتا ایک بھی نہیں سرکار جے آتا ایک بھی نہیں. قرآن ورگی کتاب کوئی نہیں تے رحمتاں دا حساب کوئی نہیں. بلال سارا جہان سونے پر عربی چند دا جواب نہیں. لک جان دے بولو ذرا بولو عظمت مصطفیٰ شان مصطفیٰ مقام مصطفیٰ مداح رسول عربی قاری محمد بلال ماسا. لک جان دے ویخ کے صورت تیری چن تارے لک جان دے. اے سارے دن سارا جہان تیرے نام قربان
تیرے نام تو قربان رنگ جتنے پیار دے ہن سارے تیرے اتے مک جاندے تیرے اتے مک جاندے رنگ جتنے پیار دے ہن سارے تیرے اتے مک جاندے لوک جاندے ویخ کے صورت تیری چند تارے لوک جاندے سورج چند ستارے تیرے ندیاں نہر کنارے تیرے سورج چند ستارے تیرے ندیاں نہر کنارے تیرے مالک تے مختار خدایا کوجے کملے پیارے تیرے مالک تے مختار خدایا کوجے کملے پیارے تیرے ایتھے اوتھے دوئی جہانی جیندے تیرے مارے تیرے میں کیوں آنکھاں میرا میرا تویں سب دا سارے تیرے تویں سب دا سارے تیرے ابراہیم خلیل بھی تیرا اگ بھی تیری انگارے تیرے خبیب نبی دے سولی چڑھ گئے زکریا تیرا آرے تیرے اوے پاک حسین دے ہونٹھاں اتے کربل اندر نارے تیرے لوک جاندے لوک جاندے ویخ کے صورت تیری چند تارے لوک جاندے چند تارے لوک جاندے قیامت دا دن ہو سی ایک جملہ ٹچ دے کے بات ختم کرنے لگا توجہ رکھنا قیامت دا دن ہو سی سارے نبیاں دی امتانا ساری کائنات کٹھی ہو کے بابا جی والا ساڑھے باپ ہوں ابا جی ہو اج امت پریشان ویندے نہیں ہو گرمی دی شدت کیمرے دا راڑ تے گرمی دے نال مسجد حال اندر بمنا اوکھا ہویا پیا تے جدو قیامت دا دن ہوئے گا تے بابا جی آدم کہیں گے او میری اولاد غلطی تا میرے کلو بھی ہوئی آئی پر میری اللہ دے سامنے میں پیش نہیں ہو سکتا رب پوچھ لیا تو میں کیا کہوں گا انج کرو ابراہیم پیغمبر وال تر جاؤ وہ بھی کہیں گے میرا تیادہ بنا فرمانا جاؤ نو پیغمبر وال وہ کہیں گے میرا تیادہ پتر نہ سدریا جاؤ عیسیٰ پیغمبر وال جواب ملے گا لوکا مینوں تے میری ماں نو رب بنا لیا میں کیویں نیڑے ہوا آج معاشر دے میدان اندر اگر چلے گی تے اندی چلے گی جنوں آمینہ دا چن کہندے جنوں آمینہ دا چن کہندے نے آج اندی چلے گی سارے ادھر چلے جان گے میرے ویر سارے کہن گے نفسی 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 او میری جان بچ جائیں اللہ اللہ ایک اتھے کہیں گا امتی امتی اللہ میری امت ہے تی اسی امام کائنات امتی ہوتے فخر نالے سیر اچھا کر کے انشاءاللہ اللہ دی رحمت کرم دے نال اسی میدانے معاشر دے اندر جملہ بڑا بڑا سنانا چاہنا ہوا اگر سمجھ آئے تے تڑپ کے سبحان اللہ کہہ دینا حیات باقی ملاقات باقی توجہ میرے وار رہے صوفی تے فنکار برابر نہیں ہوندے دعا دے کردار برابر نہیں ہوندے لکھن لگیا منصف جی کو جو غور کریں چور تے چوکیدار برابر نہیں ہوندے چور تے چوکیدار برابر نہیں ہوندے مجمع دی چوپ بلال نو دس دی پئیے ستے تے بیدار برابر پڑھو سبحان اللہ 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 توجہ میرے ور رکھ دے جانا گل بڑی پیاری کرنا چاہ رہے ہیں اسی اوتھے کواں گے سارے نبیاں دی امتاں کھلوتیاں ہون گیاں امت محمدیہ دے دیوانے ہون گے اسی کواں گے اوے سن لو لوکو ساڈی قسمت لکی ہو گئی نہیں سمجھ آئی ساڈی قسمت لکی ہو گئی مدنی ہو گئی مکی ہو گئی تڑپ کے سبحان اللہ چاہی دیئے ساڈی قسمت
اسی اوتھے آکھاں گے لکی ہو گئی، سارے پڑھو ساڈی قسمت لکی ہو گئی، مدنی ہو گئی، مکی ہو گئی، ساڈے حصے حسنین دا نانا، ساڈی جنت پکی ہو گئی۔ قرآن پاک دی دعا تسلو تے فرمائش بڑی ہے عظمت صحابہ دے کلام دی، لیکن میں نہ پھر صحیح انشاءاللہ توجہ میرے ور رہے انشاءاللہ، ساڑے دل وچ کوئی خرابی نہیں، بے ادبی کرے جو ولیاں دی، اسی او بدماش شرابی نہیں جی، کوئی گل نہیں جی۔ پھر صحیح، گرمی بڑی لگ رہی تھی، ساڑے دل وچ کوئی خرابی نہیں، بے ادبی کرے جو ولیاں دی، اسی او بدماش شرابی نہیں، بے عیب اندر جڑا عیب لبے، اساں کیڑے او کتابی نہیں، جڑی ہر تالے نو لگ جاوے، اساں او شیطان دی چابی نہیں، بنا صحابہ دی غلامی بادو گجراں والے والیا تینو لبنی کدے نوابی نہیں۔ جس دی سنگت نال پیغمبر غار دے اندر حشر دے اندر، جس دی سنگت نال پیغمبر غار دے اندر محشر اندر وچ خلافت بعد پیغمبر ابو بکر دا پہلا نمبر انشاءاللہ۔ توجہ نال قرآن سنو دوائیتا، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، وَهُزِّي إِلَيْكِ بِجِزْعِ النَّخْلَةِ تُسَاقِطُ عَلَيْكِ رُطَبًا جَنِيًّا فَكُلِي وَاشْرَبِي وَقَرِّي عَيْنًا فَإِمَّا تَرَيِنَّ مِنَ الْبَشَرِ أَحَدًا فَقُولِي إِنِّي نَذَرْتُ لِلرَّحْمَنِ صَوْمًا فَلَنْ أُكَلِّمَ الْيَوْمَ إِنسِيًّا فأتت به قومها تحمله قالوا يا مريم لقد جئت شيئا فريا يا أخت هارون ما كان أبوك امرأ سوء وما كانت أمك بغيا فأشارت إليه قالوا كيف نكلم من كان في المهد صبيا قال إني عبد الله آتاني الكتاب وجعلني نبيا۔ جدھر دیکھتا ہوں ویرانہ ویرانہ، نظر جو بھی آیا بیگانہ بیگانہ، بہت شوق تھا آپ کو ملنے کا، لدے وال بڑے چھوالو، یہ محفل تو ہے ایک بہانہ بہانہ، یہاں جو بھی آیا ٹھہرانا کوئی، لو چلتے ہیں ہم بھی روانہ روانہ، وباللہ توفیق۔